میں قربان اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی دے دیوانے ہو توجہ فرماؤ والی یکا یک میرے نبی دی قبر مبارک پھٹوے سی میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام کھڑے تھی وے سن اپنے سر مبارک کو مٹی لہے سن سجے دیکھ سن کھبے دیکھ سن کوئی عمارت نظر نہ سی کوئی مکان نظر نہ سی کوئی بنگلہ نظر نہ سی کوئی پہاڑ نظر نہ سی کوئی درخت نظر نہ سی کوئی انسان نظر نہ سی میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دی جنا نگاہ پوسی اور حضرت جبرائیل میکائیل اسرافیل علیہ السلام کو دیکھ سن میرے پاک نبی فرمیسن جبریل اے سونا محبوب کیا حکم ہے میرے پاک نبی فرمیسن جبریل اے ترسا میں آیا جو کہنا دیئے عرض کرے سن جبریل علیہ السلام سونا محبوبہ اج حسرت و ندامت دیئے اج تک قیامت دیئے اج جناب والا اے او دیئے حساب و کتاب دنیئے او مسلمانوں توجہ کرو میرے پاک نبی دے پہلے الفاظ یہ ہو سے میرے پاک نبی فرمیسن او جبریل اے کیڑا دیئے عرض کرے سی سونا اے شفاعت دا دیئے اج تواڈی شفاعت کران دا دیئے میرے پاک نبی فرمیسن جبریل شاید میری امت کو جہنم دے کنارے چھوڑ کے میرے کول آ گیا ہے حضرت جبریل دے اکھاں وچوں آنسو آوے سن عرض کرے سن سونا محبوبہ میں کو قسم رب ذو جلال دی میں کو قسم خالق کائنات دی جے تو کو برحق نبی بنا کے دنیا تے بھیجے جے تو کو برحق نبی بنا کے دنیا تے بھیجے سونا محبوبہ تیری قبر کو پہلے کہیں قبر کوئی نہیں پھٹی سب تو پہلے رب کائنات نے تو کو پیدا زندہ کیتا ہے اللہ اللہ مسلمانوں توجہ کرو میرے پاک نبی دے سر مبارک دے شفاعت دا تاج ہو سی میرے اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی دے دیوانے ہو توجہ فرماؤ میرے آقا اپنی کملی مبارک اوڑھ کے برا سوار ہو سن پوچھن اے جبریل اے تدا سامیا میرے یار کتا ہے اور میرا ابو بکر کتا ہے میرا عمر کتا ہے میرا عثمان کتا ہے میرا علی کتا ہے اللہ اللہ مسلمانوں میرے پاک نبی دا پوچھنو سی کہ ایویں اچانک اللہ دے حکم دے نال میرے پاک نبی دے صحابہ کھڑے ہوئے سنیا اللہ تعالیٰ فرمے سی او جبریل جی اے میرا پیارا محبوب کیا حکم ہے اللہ تعالیٰ فرمے سی او جبریل اج ایویں کر جنت وچوں جنتی جوڑے چاوا اج جنت وچوں تاج تاوا تے میرے نبی دے یاراں کو پوا چا اللہ اللہ مسلمانوں میرے پاک نبی دے صحابہ کرام براق تے چڑھ کے میرے نبی دے قریب آوے سن مسلمانوں توجہ کرو میرے پاک نبی ایویں روندے ہوئے اکھاں وچوں نیر وہیندے ہوئے سجدے دے اندر وے سن تے آکھن رب حبلی امتی یا اللہ میری امت کو معاف فرما یا اللہ میری امت کو معاف فرما او مسلمانوں دیکھو کیڑا اوکھا مشکل وقت ہو سی اوے میرا نبی اپنی امت کو یاد پیا کرے نہ ہو سی اوے مسلمانوں میرا نبی کتنا مہربان نبی ہے دنیا تے آوے تا امت کو یاد کرے معراج والی رات میرے نبی جناب والا اللہ مکانہ دی سیر کرن ونجن تا امت کو یاد کرے میرے پاک نبی جڑا اس دنیا فانی کو چھوڑ کے ظاہری پردہ فرماویں حضرت علی شیر خدا جنا محبوب دا وصال مبارک تھے اتا محبوب کو لحد مبارک دے اندر لہاون لگے میں ڈٹھے می محبوب دے لب ہلدے پیانی میں جو غور نال ڈٹھے می کن لاگے سمی محبوب دے یہ آواز پیاندی ہے رب حبلی امتی رب حبلی امتی یا اللہ میری امت کو معاف فرما یا اللہ میری فرما او مسلمانوں توجہ کرو میرا نبی اپنی امت دے نال کتنا پیار کرے دے او تو کو دسائی ونائی میں صحابہ کرام دا مجمع لگیا ہویا ہے میرے پاک نبی اپنے صحابہ دے درمیان موجود ہیں ایویں پہ نظر آن جویں آسمان دے ستارے وچ چن کھڑا چمکدا ہوندے آؤ مسلمانوں آسمان دے ستارے کو روشنی ملی تا میرے نبی دے نور دا صدقہ اے سورج چمک دے تا میرے نبی دے نور دا صدقہ رخ مصطفیٰ جلوے جولے عرشات چن تارے توجہ کرے رحمت
رحمان نے جو سیرے لکھے قرآن دے پارے بنے رحمان نے جو سیرے لکھے قرآن دے پارے بنے او میرے نبی دے دیوانے او میرے نبی دے عاشقو محبت نال دا پڑھو رخ مصطفیٰ جلوے جو لے عرشاں تے چن تارے بنے رحمان نے جو سیرے لکھے قرآن دے پارے بنے اللہ اللہ میں قربان جاواں میرے دیوانے ہو توجہ فرماک نبی کو اپنی امت دے نال کتنا پیار ہے دے درمیان میرا محبوب موجود ہے میرے پاک نبی دے صحابہ قرآن مجید پہ پڑھ دیں کوئی سورت الرحمن دی تلاوت پیا کریں دے کوئی سورت یاسین دی تلاوت پیا کریں دے دعا کرو اللہ سا کو بھی قرآن پڑھن دی توفیق عطا فرما اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی دے دیوانے ہو میرے پاک نبی دے صحابہ قرآن مجید پہ پڑھ دیں تے میرا پاک نبی محبت دے نال اپنے صحابہ دا قرآن بیٹھا سن دے میرے پاک نبی دے ایک صحابی نے آیت کریمہ پڑھی ہے اللہ فرمے دے کونو قرادتن خاسرین اللہ اللہ مسلمانوں اللہ دا قرآن آ دے کہ پہلے نبیاں دی امتاں گناہ کرے نا انہاں دے شکلاں تبدیل ہو ونجے نا انہاں دے شکلاں پھٹ ونجے نا او مسلمانوں توجہ کرو میرے تیرے میرے پاک نبی نے جڑا یہ آیت کریمہ سنیے میرے پاک نبی دے اکھاں مبارک وچ نیر لڑ پینی میرے پاک نبی دی ڈاہری مبارک بھی تڑ تھی گئی ہے اللہ اللہ میں قربان جاواں او مسلمانوں میرے پاک نبی نے محفل چھوڑ لیتی ایویں چل دے لاؤکشم دی چال والا نبی ایویں خراما چل دے جنت البقیع دے اندر تشریف گھن گئنی او مسلمانوں توجہ کرو صحابہ کرام حیران اج مسلمان تو نبی دی شان نیوی پیا پچھنے دا نبی دے مقام کو نیوی سننے دا اج میرے نبی دے گلے کرے میرے نبی دے اتے بہتان لاویں لیکن مسلمان تے کو پتہ کہیں نہیں اج اے خالق کائنات اج سا کو رزق پیا دے دے زندگی دیتی ایسی ہوں نبی دے نور دا صدقہ ہے میں قربان جاواں میرا نبی میں چل دے جنت البقیع دے اندر تشریف گھن گئنی اللہ دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو گئن ایویں عرض کیتی نے رب حبلی امتی رب حبلی امتی یا اللہ میری امت کو معاف فرما یا اللہ میری امت کو معاف فرما مسلمانوں توجہ کرو رب کائنات مالک کائنات نے فرمایا جبریل جی رب جلیل اج دیکھ میرا محبوب پریشان ہے اج میرا حبیب پریشان ہے اج جلدی بان میرے سونے نبی دے دربار وچ اے سونا محبوبہ وجہ کیا ہے اج اتنا حزن و ملال کیوں ہے اج اتنی غمگینی کیوں ہے روون کیوں ہے اے محبوبہ سر سجدے وچ چا گنتے نبی دا روون میں خدا کو برداشت نہیں تھیندا او مسلمانوں توجہ کرو او کیڑا شان والا سارا محبوب ہے اج پتر پریشان تھی وے ابا تسلیاں دے وے اج دھی پریشان تھی وے ماں تسلیاں دے وے اج بھیرا پریشان تھی وے بھینی تسلیاں دے ون او مسلمانوں اج بھینی تسلیاں دے ون بھینی دے وڈے مان ہونے مسلمانوں توجہ کرو میرے پاک نبی فرمائے بھینی بھیرا پتے بڑی محبت کرن والے بھینی اپنے بھیراواں دے نال بڑے پیار کریں بڑی محبت کریں مسلمانوں جرا کئی عاشق کلم چاہتی دے کیا دے سال دے بعد جو عید آندی سال دے بعد جو عید آندی تے بے بھینی تانگ تنگے دل قسمت والیاں بھینی کو آویرن عیداں دے دل او جنہ بھینی دے مر ویر ویندے تے او روندیاں عید نی بھیجن میں پوچھدا انہاں بھینی تو
او کی میں عید کرے دل او مسلمانوں بھیڑی بڑا پیار کرن والا انہاں کو کدی نہ دکھائے انہاں دے دل نہ دکھائے دعا کرو اللہ سا کو محبت عطا فرماوے آؤ مسلمانوں میں قربان جاواں عرض پیا کرے دا حامی میرے پاک نبی سجدے وچ سر رکھ کے اللہ دی بارگاہ وچ پیا دن مولا میری امت گناہگار ہے اے مولا میری امت گناہگار ہے آؤ مسلمانوں اللہ فرمائے جبریل جلدی بن میرے نبی دے دربار وچ میرے پاک نبی دے دربار وچ حضرت جبریل امین آ گئے میرے پاک نبی فرمائے جبریل تے کو پتہ کوئی نہیں اللہ دا قرآن دے کونو قیادتن خاصی پہلے نبیاں دے انتا گناہ کرے نا انہاں دے شکلاں تبدیل ہو ونجنا انہاں دے شکلاں پھٹ ونجنا جبریل میری امت دا بھی یہ حال تھی سی او مسلمانوں توجہ کرو اللہ تعالیٰ دی رحمت کو جوش آئے اللہ فرمائے جبریل میرے محبوب واگ سونا پریشان تھی وہاں دلی یا اللہ پریشان کیوں نہ تھی وہاں میری امت گناہ گار ہے اللہ دی ذات اعلان فرمائے میرا محبوبہ پریشان نہ تھی میں انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا اے نماز نہ پڑھ سن انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا اے قرآن نہ پڑھ سن انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا اے سود دے مال کھا سن انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا اے شراباں پی سن انہاں دے شکلاں نہ کرے سا اے میرا محبوب اما ابے دی نافرمانی کرے سن شکلاں تبدیل نہ کرے سا ایک دوجے دے حق کھا سن انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا اے یتیماں دے مال کھا سن شکلاں تبدیل نہ کرے سا اے زنا کاریاں کرے سن شکلاں تبدیل نہ کرے سا یا اللہ کیڑے ویلے تک انہاں دے شکلاں تبدیل نہ ہو سن اللہ دی ذات اعلان فرمائے میرا سونا محبوبہ وما کان اللہ لیعذبہم وانت فیہم اللہ اللہ میں قربان جاواں اللہ تعالیٰ فرمائے میرا محبوبہ جب تک تو انہاں دے اندر موجود ہے میں انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا میں انہاں دے شکلاں نہ پھٹے سا او مسلمانوں ہن توجہ کرو ذرا غور دے نال سنو اج مسلمان تو ذرا غور دے نال اپنے گریبان دے وچ جھانک اوے دی دے اندر اساں کتنے گناہ کریندے ہیں سارے شکلاں تبدیل نہیں ہویاں اج سارے شکلاں تبدیل نہیں ہویاں اج قرآن اساں نہ پڑھوں شکل تبدیل نہ ہوئے اوے نماز دے قریب اساں نہ منوں شکل تبدیل نہ ہوئے اوے میرے پاک نبی دا دیوانہ یتیماں دے مال مسلمان کھاوے شکل تبدیل نہ ہوئے اج سود دے مال مسلمان کھاوے شکل تبدیل نہ ہوئے او مسلمانوں تو اگو دسئی ونجا میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ سود دا ادنا جی ادنا گناہ اتنا ہے کہ جتنا سکی ماں دے نال 70 دفعہ بندہ زنا کرے اتنا بڑا گناہ لیکن انسان تو سمجھدا نہیں اللہ فرمے دے والعصر ان الانسان لفی خسر اللہ فرمے دے بے شک انسان گھاٹے دے اندر ہے دعا کرو اللہ نیک عمل کرن دی توفیق عطا فرماوے او مسلمان اج انسان ایک دوجے دا حق پیا کھان دے شکل تبدیل نہیں تھیندی میرے پاک نبی فرمایا جدا قیامت دا دن ہو سی محشر دا میدان ہو سی نفسا نفسی دا عالم ہو سی میں دیتے ہو سی اولے جزا دا دیوں سی اولے بدلے دا دیوں سی مسلمانوں توجہ کرو اج انسان ایک روجے دا حق کھا دی ویندے جیدہ دی ویندے پرواہ کوئی نہیں لیکن پتہ کوئی نہیں جدا معاشر دے میدان دے اندر پہنچے ایک گال دا حساب دیونا پوسیا اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی دے دیوانی ہو میرے پاک نبی فرمائے جدا معاشر دا میدان ہو سی خالق کائنات اللہ رب العالمین اولے جناب والا عدالت دی کرسی تے موجود ہو سی اولے روز و جزا دا دی ہو سی اولے اللہ تعالیٰ فرمے سی او سارے انسان جمع تھی ونجو ایک ایک انسان اللہ دی بارگاہ وچ آوے سی اللہ فرمے سی اج او انسان آمین جائندے کو حق گھننے کوئی آوے سی مولا ای میری فلانی چیز دیونی ہے ای میرے پیسے دیونے نہیں میری زمین کھسی آئی اللہ فرمے سی ہنی میں کرو ادھے جتنے نیکہ ہنچا کے او انسان کو دے دے وہ مسلمانوں توجہ کرو لے اتنا حساب و کتاب ہو سی کہ میرے پاک نبی فرمایا جی دنیا دے اندر انسان ہی میں رستہ چل داویں دے رستے دے اندر کہیں دی راہ پکی کھڑی ہے کنک پکی کھڑی ہے ایویں سٹا بھن کے تلی تے مروڑی بھوں اڑا چھوڑی دانے کھا چھوڑی نہیں میرے پاک نبی فرما چھوڑے خدا
خدا دی قسم دانے دا حساب الگ تھی سیا تے بوں دا حساب الگ تھی سیا اللہ اللہ میں قربان جاواں انسان اج ایک روجے دا اگ پہ کھاندے ہیں شکل تبدیل نہیں تھی دی اج اما ابے دی نافرمانی پہ کرن بدبخت لوگ اج اما ابے کو بھونک دین شکلاں تبدیل نہیں تھی نا وجہ کیا ہے اللہ فرمائے میرا محبوبہ انہاں دے اندر تو جو موجود ہے میں کیویں انہاں دے شکلاں تبدیل کراں او میرے پاک نبی دے دیوانے ہو توجہ فرماؤ اللہ فرمائے میرا محبوبہ تو انہاں دے کیویں شکلاں تبدیل کراں اے محبوبہ انہاں دی بدکاری کو دیکھاں یا تے محمد دی یاری کو دیکھاں رسول اللہ آچاریہ رشید حقانی زندہ باد اللہ اللہ مسلمانوں توجہ کرو اور سارے شکلاں تبدیل نہیں تھی نہ ہوں نبی دے نور دا صدقائی اج انسان نبی دی عظمت تے پیا بھونک دے میرے پاک نبی دی شان دے اندر گستاخیاں کرے نے او تے کو پتہ کہ نہیں اج تیرے شکلاں سلامت نہیں ہوں نبی دے نور دا صدقائی کہ عاشق کلم چاہتی دے کیا دے او جے منہ کولو ہے منہ تیرا او جے منہ کولو ہے منہ تیرا ہوں منہ تو پھیر منہ پھیر گیا منہ نہیں بدلا اے منہ والے دا منہ وڈی معاشر دے تو دیکھ گنی تے سب تک کھڑس ایہو منہ جڑا معاشر وچ صحیح منہ نہ لایا بلکن تے کرے سے منہ اللہ اللہ مسلمانوں دعا کرو اللہ نیک عمل کرن دی توفیق عطا فرماوے اللہ اللہ مسلمانوں حدیث پاک دے اندر آندے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی اے میرا سونا محبوبہ اے یا رسول اللہ فدا کا بھی امی اے میرا محبوبہ میں کو اے خبر دے وہ کہ قیامت کرن قائم تھی سی میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یوم ينفخ في الصور فتأتون أفواجا اللہ اللہ مسلمانوں جنائیاں سوال کیتے میرے پاک نبی دے اکھا مبارک بھی چنیر لڑ پینی میرے پاک نبی دے داڑھی مبارک بھی تر تھی گئی ہے میرے پاک نبی دے کپڑے مبارک بھی تر تھی گئے میرے پاک نبی فرمائے اے معاذ تے بہت بڑا سوال کیتے حشر دے دی میری امت دے 12 ٹول ہو سن 12 گروہ بن کے ہو سن اپنی اپنی قبراں کو لوٹی سن میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرا صحابیہ سنو جنا محشر دا میدان ہو سی قبراں وچ لوگ اٹھی سنیا ایک پہلا گروہ قبراں وچ اٹھی سی انہاں دے دوے ہاتھ کوئی نہ ہو سن انہاں دے پیر کوئی نہ ہو سن اونلے خالق کائنات دی طرف اعلان تھی سی اللہ دا فرشتہ پکار کے آواز لے سی او لوگو سن گنو اے او لوگ جڑے دکھ تکلیف دیندے ہن اپنے ہمسایہ کو تنگ کریں دے ہن اپنے رشتہ داراں کو تنگ کریں دے ہن اللہ دی مخلوق کو تنگ کریں دے ہن میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ تعالیٰ قرآن کریم کے اندر فرمیندے خبردار والجار ذل قربا والجار الجنوب قرآن دے خبردار ہمسایہ کو تنگ نہ کرو رشتہ داراں کو تنگ نہ کرو مسلمانوں اج جے انسان دنیا تے کہیں کو تنگ کیتے اج انساناں کو تنگ کیتے اللہ دی مخلوق کو تنگ کیتی آخرت وچ حساب دینا پوسیا اللہ اللہ مسلمانوں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک دوجا گروہ جڑا قبراں وچ اٹھی سی انہاں دے شکلاں سور دیاں بن وے سن انہاں دے شکلاں سور جیسا ہو سن ایک پکارن والا آواز لے سی اللہ دا فرشتہ آواز لے سی او لوگو سن گنو اے او لوگ جڑے نماز دے اندر سستی کریں دے ہن غفلت کریں دے ہن اللہ قرآن کریم دے اندر اعلان فرمیندے فوائل للمصلین خالق کائنات اللہ رب العالمین فرمیندے ہلاکت انہاں نمازیاں واسطے جڑے نماز دے اندر سستی کریں او مسلمانوں جڑا معاشر دا میدان ہو سی نفسا نفسی دا عالم ہو سی خالق کائنات عدالت دی کرسی تے موجود ہو سی اللہ رب العالمین سب تو پہلے جڑا سوال کرے سی او نماز دے بارے ہو سی روز معاشر جان گداز بود اولی
پرسش نماز بواد او مسلمانوں جدا معاشر دے میدان دے وچ انسان دی جان پنگلن والی ہو سی ایویں ریزا ریزا تھیون والی ہو سی اولے رب العالمین سب تو پہلے نماز دا حساب گھنسیا آؤ مسلمانوں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک چوتھا گروہ اپنے قبراں وچ اٹھی سی انہاں دے منہ وچ خون ودا بہندا ہو سی اللہ دا فرشتہ آواز لے سی اے او لوگ جڑے وعدہ کر کے مکر ویندے ہن آؤ جناب والا اللہ دے قسماں چاہ کے پیساں دی خاطر اللہ دی قسم چیندے ہن جھوٹے قسماں چیندے ہن آؤ مسلمانوں میرے پاک نبی فرمائے ایک بیا ٹولا قبراں دے وچ اٹھی سی انہاں دے جسم ایویں آپرے ہوئے سن انہاں دے جسم جناب والا موٹے بنوے سن انہاں کولو ایو جی بدبو آسی حرام کولو بھی زیادہ ہو سی اللہ دا فرشتہ آواز لے سی او لوگو سن گنو اے او لوگ جڑے لک کے گناہ کریں دے ہن اے لوگاں کولو تا ڈر دے ہن مگر اللہ کولو نہ ڈر دے ہن اج انہاں دی جزائی اگے انہاں کو دوزخ دے وچ سٹ دیو جویں اللہ فرمائے یستخفون من الناس ولا یستخفون من اللہ آؤ مسلمانوں میرے پاک نبی فرمائے ایک چھیواں ٹولا قبراں دے وچ اٹھی سی انہاں دے گردناں دے وچوں انہاں دے سر نہ سن اللہ دا فرشتہ آواز دے سی اے او لوگ جڑے جھوٹی گواہی دیندے ہن اج انہاں دی جزائی آ کے انہاں کو دوزخ دے اندر سٹ دیو ایک میرے پاک نبی فرمائے ول ستواں ٹولا اپنے قبراں وچ اٹھی سی انہاں دی زبان نو سی انہاں دے منہ دے اندر پیپ جاری ہو سی انہاں دے جناب والا منہ دے وچ خون ودا نکلدا ہو سی اللہ دی طرفوں ایک اللہ دا فرشتہ آواز دے سی اے او لوگ جڑے جان بوجھ کے گواہی نہ دے دے ہن اے جان بوجھ کے کہندا ساتھ نہ دے دے ہن اے جھوٹے جو لوگاں دے نال رل ویندے ہن مسلمانوں دعا کرو اللہ سا کو نیک عمل کرن دی توفیق عطا فرماوے اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آؤ مسلمانوں اٹھواں ٹولا قبراں دے وچ اٹھی سی او جناب والا انہاں دے سر تلے ہو سن انہاں دے پیر اُتے ہو سن این حالت دے اندر اللہ دی بارگاہ وچ حاضر ہو سن آؤ مسلمانوں توجہ کرو اللہ دی طرف آواز آسی او لوگو سن گنو اے او لوگ جڑے زنا کریں دے ہن اور توبہ نہ کیتی تے ایویں مر گئے اج انہاں کو بھی دوزخ دے اندر سٹ دیو اللہ فرمے دے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كان فاحشا وساء سبیلا اللہ دا قرآن دے زنا دے قریب نہ ونجو بے شک بے حیائی تے برا رستہ ہے دعا کرو اللہ سا کوئی لعنت کو محفوظ فرماوے میرے پاک نبی فرمائے ایک نواں ٹولا قبراں دے وچ اٹھی سی انہاں دے شکلاں تبدیل ہو سن انہاں دے منہ کالے ہو سن انہاں دے پیٹ دے اندر اگ بھری ہوئی ہو سی اللہ دی طرف آواز سی اے او لوگ جڑے یتیماں دا مال کھاندے ہن اے یتیماں دا حق کھاندے ہن اللہ فرمے دے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا اللہ تعالیٰ فرمے دے قرآن کریم دے اندر او لوگ جڑے یتیماں دا مال کھاندے ہن ظلم دے نال او لوگ اپنے پیٹاں کو اگ دے نال بھرے دے ہن آخرت دے وچ انہاں دے پیٹ دے اندر اگ بھی بھری ویسی اللہ اللہ مسلمانوں میرے پاک نبی فرمائے ایک ڈاواں ٹولا قبراں دے وچ اٹھی سی انہاں دے جسم آبے والا برس دے نشان کوڑ دے مریض ہو سن اللہ دی طرف آواز آسی او لوگ جڑے اپنے ماں پیو کو ناراض کریں دے ہن اپنے اماں ابے دی نافرمانی کریں دے ہن مسلمانوں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام فرمائے خبردار ہلاکت ہے اون بندے واسطے بدبخت او بندہ ہے جڑا اپنے اماں ابے دی جناب والا زندگی پاتی ہے سی انہاں دا بوڑھے پاتے سی انہاں دی خدمت نہیں کر سکیا اللہ تعالیٰ قرآن کریم دے اندر فرمے دے وَبِالْوَالِدَيْنِ احسانا اللہ اللہ مسلمانوں میرے پاک نبی فرمایا ہے جڑا بندہ محبت دے نال اپنے اماں ابے دی زیارت کرے اللہ حج دا ثواب عطا فرما رہے
اللہ رب العالمین حج دا ثواب عطا فرمے دے. ایک صحابی عرض کی سونا محبوب اگر کوئی 100 دفعہ اپنا امی ابے دی زیارت کرے انہاں دی زیارت کرے اگو 100 حج دا ثواب ملسی. میرے پاک نبی فرمائے بے شک جڑا 100 دفعہ اپنے اما ابے دی زیارت کرے اللہ 100 حج دا ثواب عطا فرما دے سی. اللہ مسلمانوں توجہ کرو خالق کائنات دا پیارا حبیب فرمے دے 11واں ٹولا اپنی قبراں وچ اٹھی سی انہاں دے اکھاں کوئی نہ ہو سن او اندھے ہو سن انہاں دے دند ایویں ہو سن جویں جناب والا دان دے سنگ ہوندن انہاں دے ہونٹ سینہ دے اوتے لٹکدے ودے ہو سن انہاں دی زبان ستلاں تے لگدی ودی ہو سی انہاں دے پیٹاں کولو انہاں دے ڈھڈ وچوں بخانہ نکل سی. مسلمانوں توجہ کرو اللہ دی طرف آواز آسی اے او لوگ شراب پیندے ہانی اے او لوگ جڑے جناب والا شرعام شراباں پیندے ہن. اللہ فرمے دے انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. اللہ مسلمانوں دعا کرو اللہ رب العالمین ساگو ایندے کولو بھی محفوظ فرماوے. اور سنو میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہن 12 ٹولا قبراں دے وچ اٹھی سی انہاں دے چہرے چوڑویں دے چند دی طرح پہ چمکدے ہو سن. صحابہ نے عرض کی سونا محبوبہ او کون لوگ ہو سن؟ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پل صراط تو ایویں گزر سن جویں بجلی گزر دیے. اللہ تعالی دی طرف آواز آسی اے او لوگ جڑے نیک عمل کریندے ہن گناہاں کولوں پرہیز کریندے ہن. اللہ مسلمانوں توجہ کرو میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آخرت دے اندر ایک جناب والا پل قائم کیتا وے سی جے کو پل صراط ہدن ایندے اوتے گزرنا پوسی ول اون ویلے میرے پاک نبی کو شفاعت دی اجازت دتی وے سی. اللہ سب تو پہلے میرے پاک نبی اپنی امت کو گھن کے اتو پہ گزرتے ہو سن. اللہ مسلمانوں بڑا اوکھا نہیں ہو سی او محشر دا میدان بڑا مشکل ہو سی. اللہ میں قربان جاواں او جناب والا والے رسولاں تو علاوہ کوئی جی ہستی نہ ہو سی جیڑی نہ ڈردی پئی ہو سی زبان رسولاں تے ایو آواز ہو سی اللہم سلم اے الہی انکو سلامتی دے نال پار لنگھا دے اے اللہ تو ہی بیڑا پار لنگھاون والا ہے. او مسلمانوں توجہ کرو میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دی شفاعت دی بدولت اپنے اعمال اور درجے دے مطابق او پل کو کوئی ایویں عبور کرے سن ایویں پار لنگ سن کے اگ جھپکن کول بھی پہلے پار لنگوے سن. کوئی جناب والا بجلی دی طرح گزر سن بعض لوگ ہوا دی طرح پہ گزر دے ہو سن بعض لوگ پرندہ دی طرح پہ گزر دے ہو سن. اللہ مسلمانوں ادنا درجے دا مسلمان جڑا گناہوں وچ بڈھا ہوا سی ایویں ڈھاندے پوندے 7000 سال وچوں پل کو پار کرے سی. علماء کرام فرمائیں او پل کتنی ہے 3000 سال دا رستہ ہے 1000 سال دی چڑھائی ہے 1000 سال دی لہن دی جگہ ہے 1000 سال دی جناب والا راستہ ہے. آج مسلمانوں بڑا خطرناک مقام ہو سی. دعا کرو رب العالمین ساگوں دے کولو محفوظ فرماوے. اللہ تعالی ساگوں اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی شفاعت دے صدقے اون دے کولو پار لنگھا دے وے. اللہ مسلمانوں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہو توجہ فرماؤ. خالق کائنات مالک کائنات دے پیارے نبی نے فرمایا جنا محشر دا میدان ہو سی نفسا نفسی دا عالم ہو سی لوگ ننگے پیدا ہو سن. اما عائشہ تو صدیقہ عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ اے محبوبہ اون والے لوگاں کو شرم نہ سی. میرے پاک نبی فرمائے اون والے لوگاں کو اے فرصت بھی نہ مل سی کہ گروجے کو دیکھن دی مہلت بھی نہ ہو سی. سارا دے اکھاں جناب والا آسمان دی طرف لگے ہوئے ہو سن. کوئی پسینے دے اندر غرق ہو سی کہیں دا پسینہ پیراں تک ہو سی کہیں دا پنڈلی تک ہو سی کہیں دا منہ تک ہو سی. اللہ دے فرشتے چارے پاسے ہلکے بنائے کھڑے ہو سن. مسلمانوں دعا کرو رب العالمین ساکو اپنے محبوب دی شفاعت نصیب فرماوے. اللہ رب العالمین ساکو قیامت دے اوکھے دی کولو اللہ رب العالمین محفوظ فرماوے. اللہ اگ دی گرمی کولو محفوظ فرماوے. اللہ محبوب دی شفاعت نصیب فرماوے. حضرات محترم بڑا اوکھا منظر ہے. دعا کرو اللہ میرے ٹوٹے پھوٹے الفاظ اپنی بارگاہ دے اندر قبول فرماوے. فقیران آئے صدا کر چلے میاں تم خوش رہو ہم دعا کر چلے وما علینا الا البلاغ.